ہن عمر وی نہیں تے او رنگ وی نہیں۔ رستم شہزاد کڈان نمبردار صاحب۔ عمر وی نہیں تے او رنگ وی نہیں۔ کدے سجن کڈھیندن سائیاں۔ ظفر کڈان، ہالا توں ٹھیک ہے، اساں اپنی پئے گل کرینے۔ ہن عمر وی نہیں تے او ڈنگ وی نہیں۔ تے جنہاں اپنے آروں بھج بھج کے اکھیں گچ کے آہن لائیاں۔ بھائی احمد خان کڈان، قربان نبھ گیاں ویلیاں توں۔ جنہاں اپنی آروں بھج بھج کے، آیا نور پور آلیا، گل سمجھاون دا ہی طریقہ ہوندا ہے۔ تے ڈھلے بخت تاں نظر ابرار آئے۔ ملک عطا محمد کڈان صاحب اگر تشریف رکھدے ہو تاں۔ سائیں، تساں تھک پئے ہو تاں پتہ نہیں، پر میرا تاں ٹائم we ہن ہویا ہے۔ ڈھلے بخت تاں نظر ابرار نہ آئے، سک موئیاں، سک سدھرائیاں۔ سک موئیاں تے سک سدھرائیاں۔ تے اج ڈردیاں ہر نوں۔ بس۔ اج ڈردیاں ہر نوں آکھ چھڑیندا اے، ودے سجن کرن دل آئیاں۔ تے harmonium the what we تھوڑی اچی کریا ہے۔ ہیلو۔ ہلا۔ ماسٹر ملک محبوب کڈان صاحب، اللہ مالک حیاتیاں دراز فرماوے۔ ملک رمضان کڈان آفیسر اٹام۔ سدا پیار دی چھاپ وچ بکھدے رہندن۔ ملک اظہر، ملک اشرف۔ سدا پیار دی چھاپ وچ بکھدے رہندن، او جیہڑے اصل نگینے ہوون۔ تے در اصل تے نقل نوں، او اصل تے نقل نوں کے ویکھن، جیہڑے لوگ نبینے ہوون۔ ہاں، ہاں، او اصل تے نقل نوں کے ویکھن۔ تے نہیں بخشش مول منافقاں دی، بھاویں دفن مدینے ہوون۔ ہاں، سلامت رہو۔ سلامت رہو سائیں۔ جاگ تے بیٹھے ہو۔ اسے لائن تے توجہ۔ دوہڑا اتھے مکمل ہو گیا ہے۔ تے نہیں ہاں، ہاں۔ نہیں، بالکل نہیں۔ کڈانو، بے پرواہی نہ کریا اے۔ نہیں بخشش مول منافقاں دی، گل سمجھ آئی سو۔ عامر بھرا۔ نہیں بخشش مول منافقاں دی، اوئے بھاویں دفن مدینے ہوون۔ خدا دی قسم۔ تے ہے کی؟ جناب ملک رستم کڈان نمبردار صاحب، بھائی عامر صاحب، جیہڑیاں دے مینوں ناں آندے تے جیہڑیاں دے نہیں آندے، بھائی سمی بیٹھا ہے۔ بھرا ہن سارے۔ تے سمی ہر نوں گھٹیا، او سمی ہر نوں گھٹیا آہدے ہن، او جیہڑے آپ کمینے ہوئے۔ ہاں، ہاں۔ سلامت رہو جی۔ پہلے حوصلہ افزائی دا شکریہ۔ کافی ساری حوصلہ افزائی۔ بسم اللہ بابا جی، وسدے رہو، مولا تہاڈی عمر دراز کرے جی۔ اللہ پاک کمینیاں بندیاں نوں۔ گل بات اتھوں شروع ہو گئی ہے۔ اللہ پاک کمینیاں بندیاں نوں، او سنگتی لجپال نہ دیوے۔ آمین۔ شریف رول ویندے نے۔ خدا دی قسم۔ سائیں، ہن نال نال تہاڈی ہکل آونی چاہیدی اے۔ اتھاں ہی بیٹھے رہو، پر مینوں پتہ لگے بھئی تساں بولدے پئے ہو۔ سائیں، سلامت رہو۔ پچھلے بھرا جاگدے ہو، وسدے رہو۔ اللہ پاک کمینیاں بندیاں نوں اوئے سنگتی لجپال نہ دیوے۔ انج گل بننی نہیں۔ تے کسے گھٹیا سوچ دے مالک کوں رب زر تے مال نہ دیوے۔ او نفع گھاٹے زندگی چ آندے رہندن۔ نفع گھاٹے زندگی چ آندے رہندن، گھاٹے رب ہر سال دیوے۔ بھائی ممتاز، توجہ۔ تے لجپال انسان نوں، لجپال انسان نوں رات دا سفر اللہ پاک زوال نہ دیوے۔ آہا، کارلو صاحب، کیا بات ہے۔ سرپرستی ملک ممتاز کنڈان جناب دے، چشم چراغ تقریب دے دولہا عزت مآب ملک غلام عباس کنڈان، بیسٹ فرینڈ ملک عظیم کنڈان صاحب، مہربانی جی۔ ہک دساں میں گل سرکاراں نوں، جداں یار چھڑیندن یاراں نوں، اوکھے ادن گزارے دسدے ہن، مڑدے نوں تارے دسدے، مڑدے نوں تارے دسدے ہن۔ ماسٹر ملک محبوب کنڈان صاحب، برادر حقیقی ملک اظہر نواز کنڈان بیگ، برادر ملک اشرف کنڈان صاحب، لخت جگر مرحوم ملک غلام محمد المعروف لکی خان کنڈان۔ بھائی ظفر علی کنڈان صاحب، توجہ جی۔ تیرے نال رنگین حیاتی اے، تیرا فیصلہ اے جذباتی اے۔ تیرے نال رنگین حیاتی اے، تیرا فیصلہ اے جذباتی اے۔ چنّا لیک لوا نہیں پیاراں نوں، چنّا لیک لوا نہیں پیاراں نوں، جداں یار چھڑیندن یاراں نوں، اوکھے ادن گزارے دسدے ہن، مڑدے نوں تارے دسدے ہن، مڑدے نوں تارے دسدے۔ جیو۔ جیو۔ کارلو صاحب جناب دے پرستار ہن بڑے پرانے۔ تہاڈی زندگی دراز ہووے سائیں، وسدے رہو۔ اپنے مکمل سیٹ اپ نال تشریف لے آئے، دھیان نال۔ تیرے نال رنگین حیاتی اے، تیرا فیصلہ اے جذباتی اے۔ تیرے نال رنگین حیاتی اے، تیرا فیصلہ اے جذباتی اے۔ چنّا لیک لوا نہیں پیاراں نوں، چنّا لیک لوا نہیں پیاراں نوں، جداں یار چھڑیندن یاراں نوں، جداں یار چھڑیندن یاراں نوں۔ ملک اشرف کنڈان، 1000 روپے، حوصلہ افزائی ملک حمید نواز کنڈان، ملک اظہر نواز کنڈان، ممنونہ ملک احمد خان کنڈان، سرپرست اعلیٰ ملک۔ کیویں لمیاں سوچاں آئیاں نی، پریشانیاں یار ودھائیاں نی۔ کیویں لمیاں سوچاں آئیاں نی، پریشانیاں یار ودھائیاں نی۔ دھکے دے نہیں اج دلداراں نوں، دھکے دے نہیں اج دلداراں نوں، جداں یار چھڑیندن یاراں۔ اوکھے گزر گزارے دسدے ہن، مڑ دینہہ نوں تارے دسدے ہن، مڑ دینہہ نوں تارے دسدے ہن، مڑ دینہہ نوں تارے۔